بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون کسے انسانوں پریشان نہ کرو کسے جانو ناجائزوں تکلیف نہ پہنچاؤ اور نہ ہی برے ناد نال بد زبانی نال انہوں کسے مسلمان بلاؤ اگر تسی توبہ نہ کیتی کسے نو گالاں کٹیاں ہوئیاں توبہ تو بغیر مر گئے تے اللہ دنے میں ظالماں دی صاف چے کھڑیاں فرما دے مانگا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لال تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ اینا اچھی درود پاک پڑھو کہ درود دی برکت نال اللہ تو انو بھی معاف فرما دے تے مینو بھی معاف فرما دے اور تسی درود پاک اچھی پڑھو گے انشاءاللہ
ਤੁਹਾਡੇ ਦਰੂਦ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਰਹਿਮਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਘੇਰਾ ਪਾ ਲੈਣਗੇ ਔਰ ਮੈਨੂੰ ਵੀ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਕੂਨ ਮਿਲੇਗਾ। اور یہ بھی دعا فرما دے اللہ میرے گلے دا مسئلہ اللہ ٹھیک فرما دے۔ رات دی جلسہ سی سیالکوٹ، حافظ احسان علی ظہیر میرا ویر نال سی، میرے کو نہیں بولیا گیا، بس میں 15-20-25 منٹ میں بڑا پریشان سا، صبح جمعہ بھی، لیکن مالک نے اس اللہ نے اس خاص رحمت نال اللہ نے نوازے ہیں کہ تواڈے سامنے بس کھڑا ہو گئے ہیں اپنے پیارے ماں باپ دیاں دعاواں نال اور اساتذہ دیاں اور تواڈے جیسے مخلص دوست احباب دیاں دعاواں نال انشاءاللہ میں بڑی ہی دل لگی نال اور بڑے توجہ دھیان دلانا چاہنا جو آج دا عظیم و شان خطبہ جمعہ اندر میں بیان کرنا چاہنا، اے دعا فرماؤ کہ میرا اللہ میں نو صحیح بیان کرن دی توفیق عطا فرما دیں۔ تسی ایک باری سارے اچھی آمین کہہ دیو، کیونکہ ساڑھے معاشرے اندر نا ایک برائی عام پائی جا رہی ہے، ایک گناہ بڑا عروج تے جا رہے ہیں، وہ ہے کہ مسلمان گالیاں دینا، خاص کر کے نا جڑے بندے تگڑے نے نا، خاص کر کے تگڑے وہ ماڑیاں نو بڑیاں گالاں دیندے نے، اور پھر غصہ بھی ایڈا سمجھدار ہے، غصہ بھی ایڈا سیانا ہے، اے بھی ہمیشہ ماڑے والے ہی آندہ ہے، کدی تگڑے والے غصہ نہیں گیا۔ اس واسطے گال پہمیں کسے تگڑے نو دیو یا کسے ماڑے نو دیو، ایندہ گناہ کننے ذرا توجہ دھیان نال پہلی تے میں دعا کرن لگا، تسی آمین کہہ دینا۔ اللہ میرے سمیت جو کچھ میں بیان کرم اللہ سانو عمل دی توفیق عطا فرما دے، اچھی آمین کہہ دے۔ اور ایس مجمع اندر ضرور ایسے بھی نوجوان آئے ہوں گے جنہاں نے اگلے جمعے میرے کہن نال 100 مرتبہ درود پاک پڑھیا ہونا ہے، انشاءاللہ میں یقین ہے ضرور ایسے اللہ دے دوست شمس الہدا دیاں صفاں جے بیٹھے ہوں گے، انہوں نے آگے میری درخواست ہے جنہاں 100 مرتبہ سونے پیغمبر تے سلام بھیجے ہیں، وہ ذرا میرے واسطے بھی دعا فرما دیں۔ اللہ دا قرآن آندھ ہے، اللہ پاک فرمان دینے والا وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ، کسے مسلمانوں اندہ الٹا نہ لے کے نہیں بولانا، کسے مسلمانوں گال نہیں دینی، بد زبانی نال نہیں بولانا، بلکہ نرمی نال پیش آنا ہے، جندہ کلمہ پڑھے جندہ نائے محمد۔ درود پاک دی آواز نہیں آئی، شمس الہدا دے اے دیکھ لو منے منے، اے سبزائے کتے، اے مکئیے کتے پٹھے نظر آ رہے ہیں، سبزہ نظر آ رہے ہیں، سارے گواہی دیں گے، اے پتے درختان دے بھی گواہی دیں گے، اے ریت ذرات دیں، اے جنیاں بھی فصلانے، اے نا دے پتے بھی گواہی دیں گے، قیامت آلے دن یا اللہ شمس الہدا وچوں تیرے یار تے درودیاں بڑیاں آوازاں دیاں سنن، جننے جننے گواہیاں پوانیاں نے، او ذرا اچھی پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آساں تے نبیوں نو منے ہیں، آساں تے پیریوں نو منے ہیں، بابا جیاں دینے ایک آمدناں دی گالے
پیرازی ہوندے او سن سن کے آخے پانی پیے پن کے تے مرشد پھڑیے چون چون کے آسان چون کے مرشد پھڑے جندہ سب تو اچا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل جندہ نام محمد پیارا جے درود پاک دی آواز نہیں آئی ایک سونے دا نا سن کے قلب جاؤ ایک جگ وچ مرشد کامل جندہ نام محمد پیارا جے اور شام کوٹیاں لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑھا چھوٹے نالتے جوڑ نہیں ساڑھا جوڑ نبی پاک نالے سانو اور کسے دی لوڑ نہیں اساں جس نبی نو نبی منے دا نام محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دی حدیث پاک سنان لگا متوجہ ہو جاؤ سونے پیغمبر دی گل سنان لگا میرے والے تک لو ہونے سوچو میں نا گندہ لے لگا ہونے سوچو میں کندی گل سنان لگا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر نے آکے حدیث پاک دا ترجمہ سنان لگا سونے پیغمبر آگے آئے نا ہر روز صبح دے ٹائم نا ہر روز ہر جس ٹائم اے دن چڑھ دے نا اے رات چلی جان دی دن آ جان دے ان سارے بول کے دسو اے دن نو رات اندر تبدیل کرنے والا کون ادھر اچھی بول کے دسو ہم اور رات نو دن چے لیان والا نظام چلان والا کون اچھی بول کے دسو اے ویکھلو نظام چل دا بین اللہ دا نظام کدی رات آ رہی کدی دن آ رہے ہیں سبحان اللہ ایک باری تسی بھی چل کہو سبحان اللہ او رب دا نظام تسی کدی ویکھیا ہوئے 10 منٹ بھی نا 10 منٹ بھی حاجی سلیم صاحب رانا ظفر صاحب میرے والے ہوئے 10 منٹ بھی کدی سورج لیٹ نہیں آیا اور حافظ عبدالرحمن صاحب کدی 5 منٹ چن 5 منٹ چن لیٹ غروب نہیں ہویا اس رب دا نظام دیکھو کدی 5 منٹاں دا بھی وعدہ کاٹا ہویا کدی بھی ہو بیزی نہیں ہوئے اور کدی آپس سے نا اے ٹکرائے بھی نہیں کدی آپس سے نا ٹکرائے بھی نہیں اللہ حالانکہ ایڈا وڈا سورج اے زمین تائیں دے کے پاشک بھی نہیں انج دیاں کئی زمینہ بھی ہونا اے تاں بھی وڈا سورج لیکن اللہ نے کیسا انہوں آپ دے قبضے جے رکھے ہیں اللہ سبحانہ ہونے اور اللہ نو کسی نے پہچاننا ہوئے نا رب نو کسی نے ویکھنا ہوئے اللہ نے اِنَّ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافِ اللَّيْلِ وَالنَّهَارِ جن نے مینوں ویکھنا ہوئے میریاں نشانیاں ویکھنیاں ہوں رات نو ویکھو کہ رات وچ میں رات جو دن کیویں کڈنا اور دن وچ میں رات نو کیویں لے آنا جن نے مینوں پہچاننا ہوئے نا اللہ اندہ ہی دیتے غور کر لو کرو میں رات دن دا نظام کیویں چلانا مولانا ثناء اللہ عمر سری کو رحمت اللہ علیہ کتھے یاد آئے شیر پنجاب سن مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ اور مناظر اسلام سن مناظرہ ہو گیا اس قوم دے نالن جیڑی رب نو نہیں سی مان دی جڑی قوم رب نو نہیں سی مان دی ایسے بندے بھی ہیں پریشان نہ ہویا کرو کوئی بندہ نہ ہی مننے نا بھی میں نے تینوں ماندا انہوں کہا بھی تھو نکلدا ہو نہ من ساریاں تا رب نو نہیں مننے تینوں میں نو کی میں منن ایک ایسا مذہب ہے او رب نو بھی نہیں ماندا مناظرہ سی مولانا ثناء اللہ عمر سری نال اونا دے بڑے بڑے جید عالم اونا ٹوپیاں لیاں پگاں بنیاں میرا مطلب ہے چنگے اور بن تھان کے آئے اونا دے عالم
مولانا ثناءاللہ صاحب نہ لیٹ جان بوجھ کے لیٹ ہو گئے وہ جس ٹائم لیٹ گئے نا انہاں تاڑیاں چل ماریاں انہاں کیا مسلمانہ دا مناظر ویکھو نا ڈر گیا ہے لیٹ ہو گیا ہے آیا ہی نہیں مولانا ثناءاللہ مرسری واہ اللہ جتھے لیٹے اللہ قبر منور فرما دیں ایک باری پھر آمین آنکھوں مولانا ثناءاللہ صاحب گئن ہن گل دھیان نال سنن والی تانوں اللہ دی شان سمجھ آ جائے گی مولانا صاحب فرمان لگے یار میں لیٹتا ہو گیا کشتی کھڑی سی ملا کوئی نہیں سی ہن کشتی کے میں چل کے آئے بغیر ملا اسی میں اڑی گیا ملا نہ آیا میں پھر چل میں کشتی جے بہ گیا میں کشتی جے بہندا گیا نا کشتی آپ ہی ٹر پئی بغیر ملا تو کشتی نے دوڑ لا دیتی اونا دے گو عالم کہن لگے حسب ہے اونا مذاق اڑایا کہن لگے مسلمانہ دے مناظر نو مولانا ثناءاللہ صاحب نو کہن لگے واہ بڑی گل کیتی ہوں تو مناظرہ کھے کرنا ہے تو تے جھوٹ بولی جاننا ہے تو مناظرہ کھے کرنا ہے ساڑھے نال آکھیا کی جھوٹ بولے ہیں انہیں آکھے ہم کڈا سمجھدار ہیں تیگا مسلمانہ دا مناظر ہیں سانوں بیان ہے بھی کشتی آپ پہ ٹر پی بغیر ملا دیں آپ پہ چل پئی کشتی آپ پہ چل پئی مولانا صاحب فرمان لگے میں لا لتر لمام تے سو مارا توڑے سر دے ویچ میں آکھیا بھی کشتی آپ پہ چل کے دریا پار کارئی تو سا مزاق اڑایا ہے اور تُسی آندے پہے ہو ایک کشتی اپنے آپ دریا چے ملا تو بغیر نہیں چل سکتی ایڈا وڈا نظام رحمان تو بغیر کیویں چل سکتا ہے تُسی آپ ہی آکھن لے جے کشتی کے میں چل پہ جی اے چل نہیں سکتی اے آسمان اے زمین جے سونا رب باندھا ہے میں نے ایک باری اونگ بھی آ جائے اسے ٹیمی تمہاکہ ہو جائے زمین آسمان ٹکرا کے پاش ہو جائیں گے دعا فرماؤ اللہ سانو اللہ دی شان سمجھن دی توفیق عطا فرمائی ایک باری اچھی آمین کہہ دوں نبی علیہ السلام فرمایا ہر روز جیسا ٹیم دن چڑھ دائیں رات جان لگ دیئے انسان دی زبان میرے بلے بیکھو انسان دی زبان ان دے سارے جسم دے اگے ہاتھ باندھیں دیئے انسان دی زبان انسان دے سارے وجود دے سامنے ہاتھ بن دیں دیئے زبان آن دیئے جسم نو آن دیئے رب دا واسطہ لترنا پوامی رب دا واسطہ اپنے آپ تے کنٹرول رکھی رب دا واسطہ اپنے آپ تے کنٹرول رکھی سن لو تے آن دے نال سارا جسم زبان دے اگے ہاتھ بن دین دے سارا جسم زبان نو آن دے اپنے آپ تے کنٹرول رکھی سن لو تے آن نال تے جندہ کلمہ پڑھے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھے ہیں جس بندے نے اپنی زبان نو کنٹرول چ رکھیا جن نے کسے مسلمان نو گالی نہیں دیتی نا اور کسے حیوان نو گالیاں نہیں دیندا اے زبان نال کسے مسلمان نو پریشان نہیں کردا میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دا فرمانے جن نے زبان دی گرانٹی دے دیتی نا میرا بدا نبی ان دنیا تے جنت دی گرانٹی دیتی جانا میرا بدا نبی ان جنت دی زمانت دیتی جانا جس بندے نے اپنی زبان کنٹرول چے کر لیا ایویں گالی گلوچ نہیں کردانا میں اپنے پاک محمد درود پاک دی آواز آ جائے سونے دی حدیث سنان لگا جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دا فرمانے جس بندے نے نا کسے مسلمان نو کسے مومن نو آپ دی زبان دے نال گالاں دتیاں سن درا دھیان نال جس بندے نے کسے مسلمان نو اپنی زبان دے نال کسے نو گالاں دتیاں نے ایڈا وڈا گناہ ہے میرے سونے پیغمبر دا فرمانے ان دی مثال میں انہیں کسی اللہ دے نیک بندے نو اللہ والے نو انج کر کے کنویں تے کھڑیاں کر کے انہیں ان دے چے دھکا مار دیتا ہے اے مسلمان نو ہلاک کرنا جاندا ہے یعنی ایڈا گناہ مسلمان نو گالاں دینا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ سرکار دی اگلی بھی حدیث سنا دیا میرے پاک محمد سونے نبی دا فرمانے اللہ پاک نے جس بندے دے اندر چار صفتاں ہون گیاں اللہ پاک اس بندے نو منافق بنا دیں گے اے بندہ منافق نا جن دے اندر چار صفتاں پائیاں گئیاں ان سن لو دھیان دے نال اور چار صفتاں دے وچوں پہلی صفت ہے جن نے کسے مسلمان نو گال دیتی ہمسایاں نو گالاں کڑدا ہے نا مسلماناں نو گالاں دیندا ہے سونے پیغمبر آکھیا اے بھی بندہ منافق اے نشانی منافق دیے اوے شام کوٹیاں اے زبان نو سنبھال کے بولیا کر ایندے نال گلے نہ کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے دا یار حضرت جابر بن سلیم کہو رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا میں سونے پیغمبر کو لایا تے میں آکیا سونے منو کلمہ پڑھا کے مسلمان بنا لو اور شام کوٹیاں اونا لوکاں دی شان دے کیا کہنے جنہ سونے نو آکیا سامنے بے کے کلمہ پڑھا کے مسلمان کر لو اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہ سرکار دے سامنے بے کے گلاں سنیا ہوں گیاں جنہ سرکار دے کولوں کلمہ پڑھیا ہوئے گا اونا لوگاں دی شان دے کیا کہنے اسی تے سننے تے سانو کنا جذبہ تے شوق آندا کاش کے نبی پاک سانو کتے خواب چے مل جان تے جنہ سامنے بے کے دین سیکھیے جنہ سامنے بے کے قرآن سیکھیے جنہ سامنے بے کے سرکار کروں مسئلے پوچھے اونا دی شان دے کیا کہنے اوے ابو بکر صدیق عمر او سونے علی بلال سعد تے سعید اللہ جاندہ ہے اونا دی شان دے کیا کہنے ہوں گے جنہ رج رج کے سرکار دا چہرہ تکی ہے اللہ دی قسم صحابہ و کڈے مقدران والے جنہ سرکار نونج کر کے سامنے ویکھیا انہیں عروہ سقفی گھین عروہ سقفی اللہ جسوس بن کے گئے جسوس مکے والے نہ جسوس بن کے گئے کہنے لگے میں ویکھے ہم نبی پاک دے جلے صحابہ سن نبی پاک اذان دا ٹائم ہویا صحابہ نماز ری تیاری کرن لگے نبی پاک میں وینا میں دو چار کرما نا دو چار کرما پیچھے کھڑا ہو گئے ہم میں ویکھن لگ پہ ہم ویکھاں تے صحیح کی معاملہ عروہ سقفی آندہ جس ٹائم میں ویکھے ہم نبی پاک دے صحابہ نبی پاک دا نالے چہرہ تک دے سن پیار نالے پج پج کے سونے دے پانی دے وضو والے قطرے چک چک کے اپنے منہ تے مل دے پیسان ہون تک کہہ دے سبحان اللہ ایک بارے سارے پلا کہو سبحان اللہ جڑا ستا پیانا وہ بھی آکھے سبحان اللہ جنہوں نیند آ رہی وہ اپنے آپنوں ہلا کے گوڑے چھڑ کے پلا کبھے ہاں سبحان اللہ اللہ دی قسم جمعہ دن آیا کرو نا تے چاہ پی گیا چنگی پتی پا کے تے چاہ پی گیا تاکہ نیند نہ آویں ثواب ضائع نہ ہوئیں تے جے جیویں آئے خالی برتن منہ دے اوویں لے گیا تے پھر کو فائدہ
ہفتے بعد تے تسی آندے ہو ماشاءاللہ شمس الہدا اندر اور اے دل دے بھانڈے نا سدھے کر کے آیا کر دل دے بھانڈے سدھے آیا کرو کر کے نا تے جنی کوئی تسی اے جتی پا کے جس ٹائم باہر جاندے ہو نا جتی پا کے اے او دروازہ باہر پیر رکھ دے ہو نا فرشتے آندے نے اللہ دا پیغام لئی جا اے جڑا ہفتہ پچھے گزار کے ہیں نا جننے بھی گناہ کیتے سنت دے مطابق جمعہ پڑھے آئی ستا نہیں ہو اکھاں چے اکھاں پا کے بیٹھا بھی رہے ہیں اللہ نے آکھیا انہوں نے کہہ دے میں پچھلے سارے ہفتے دے گناہ معاف کر دیتے ہیں مدہ کتے فرشتہ ہے نا آکھے بھی تو سون کے گناہ سرو ہور بدا لے اس بات ہے نا سویا نہ کرو بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھیا کرو اور اگلی نبی پاک دی حدیث سن لو سونے پیغمبر دا فرمان لاڈلے پیغمبر دا فرمان ساڑھے شہزادے پیغمبر دا سونے پیغمبر دا فرمان کہ جمعے والے دن ایک کڑی بھی آندی انسان دے منہ جو نکلتا ہے میرا رحمان اسے ٹائم یہ چیز عطا کر دیندہ ہے اس واسطے اے ساڈا جمعہ دا دن ساڈا خاص اللہ دی بندگی دا میں چاہنا تسی میرے اس مجمع اندر شمس الہدا اندر میں چاہنا تسی درود پاکی پڑھ دے رہو نا بیٹھے درود پاکی ادھروں کڑی آ جائے قبولیت دی ادھر زبان تے درود پاک ہوئے اللہ دنیا آخرت دیاں ساریاں نعمتیں عطا کر دیں گے اور سونے دے یار او کنے مقدران والے عروہ سکوی آندہ میں ویکھن دیاں کہے عروہ سکوی قریشانو جا کے میں شاہان دے شاہین دربارانو ڈٹھان زمانے چے ایسی مثالی نہیں ملتی جیویں میں محمد دیارانو ڈٹھا وہ کہنے لگے ہو جسوس صاحب تنو کلیا آئے بھی جسوس بن کے جام تے تو ادھر پلٹا مار گیا ہو ویکھ کے کی آیا ہے سانو کوئی داستا صحیح نہ کی منظر ویکھی آئی آندہ گرن قطر وضو دے پاج پاج کے پکڑن گرن قطر وضو دے پاج پاج کے پکڑن محبت نال مال دے رخ سارا دے ڈٹھا اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہ سرکار دے سامنے بے کے گلاں کیتیاں ہون گیاں جے اللہ پاک نے انشاءاللہ اللہ نے سانو جنت دے دینی ہے کہو انشاءاللہ ایون تاں کہو انشاءاللہ جنوں کوئی شک شبہ ہے نا کہ پتہ نہیں جنت ملنے کے نہیں ملنی ہو پہ نہ بولے جنوں 100% یقین ہے نا کہ میں انشاءاللہ سرکار دا امتی توحید پرست دا میں سونے پیغمبر دا کلمہ پڑھ کے کسے قبر مزار تے دربار تے نہیں جاندہ اور میں نمازہ بھی پڑھنا پر میرے کلو نماز سستی بھی ہوندی پر نماز پڑھ انشاءاللہ سی پڑھنے تے میں گالا نہیں کٹ دا زبان تے کنٹرول رکھے ہیں اے زبان تے لغام رکھی کنٹرول ہے زبان تے او گرانٹی نال او یقین نال رب نو کہے انشاءاللہ سی اللہ کلو جنت لینی ہے کہو انشاءاللہ انشاءاللہ اللہ سانو جنت دیتی نا اللہ نو اسی آکھنا یا اللہ ایک دفعہ سونے نبی نو ذرا بلاؤ ہاں ساڑھے سامنے بے کے بولن اسی ویکھنا جانے ہاں تو اڈا یار بول دا گینے ہاں تو اڈا محبوب گلاں کی میں کرد ہے اسی ویکھنا جانے ہیں اور جابر بن سلیم کہن لگے میں سفر کر کے سرکار کو لے آیا میں آکھیا سونے کلمہ پڑھاؤ کہہ دیو سبحان اللہ حضرت جابر کہن لگے سونے آکھیا پڑھا شہادو اللہ الہ
इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। कलमा पढ़िया हुण जो मैं दसन लगा सुन लो ध्यान नाल। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ फरमाते ने, ओए जाबर बिन सुलैम मैं कलमा पढ़ा दिता है, मुसलमान बन गए, पर मैं रब दा नबी एक तेनों ताकीद करन लगा। ताकीद हाँ सोने हुक्म फरमाओ ना। आ फरमान लगे ऐ जुबान नाल किसे मुसलमान नूं गालां नहीं देनियां, अपनी जुबान नाल ना मंदा नहीं बोलना। जदों बोलना है चंगा ही बोलना है, जे चंगा ना बोलिया जाए ते खामोश हो जाए, खामोशी विच ही खैर है। कहो सुभान अल्लाह। हज़रत अबू बकर सिद्दीक कह दो रज़ी अल्लाह तआला अन्हु, इन्हां नूं एक बेईमान एक यहूदी गालां दे रहा सी ना। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु इंदियां गालां सुनी गए ते नाल मेरे पाक मुहम्मद भी तशरीफ फरमा सन सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिस टाइम यहूदी गालां कढ़दा रहा ना, हज़रत अबू बकर सिद्दीक ने इंदी एक गाल दा जवाब चल, एक गाल दा बाकी सारियां सुन लियां, एक गाल दा जवाब दिता ना। सोने पैगंबर अंज करके उठ के ना सरकार तुर पे, सोने दा यार आंदा फिदा का भी वामी, मेरा माँ बाप कुर्बान जाए खैर ते है, तुर क्यों पै जे। आ फरमान लगे अबू बकर जिस टाइम तू गाल दा जवाब दिता उस टाइम ही शैतान तेरे कोल आ गया सी। जिस टाइम तू गाल दा जवाब दिता है ना, मैं वेंदा पिया सा ओ तेनों गालां दे रहा सी ना, अगों फरिश्ता तेरे वल्लों फरिश्ता अगों जवाब दे रहा सी तेरे वल्लों फरिश्ता। ते जे तू आप जिस टाइम तू आप जवाब दिता है ना, फरिश्ते अगों पीछे हट गए ने भी आपे नहीं बढ़ना। जे फरिश्ते पीछे हटे ने मैं वेना पिया शैतान आ गए। अबू बकर जिथे शैतान आ के बहन मैं नहीं उथे बैठ सकता, तू क्यों जवाब दिता है। ओए कोई गाल देवे सुन लो ध्यान नाल, मेरे पाक मुहम्मद दा फरमान है, अगो बंदा जवाब ना देवे उनका फरिश्ते जवाब दे देंगे। ते जे कोई एक गाल देवे आ, कई बंदे ना ऐसे भी हैं साडे पाकिस्तान अंदर जिन्हां दा दावा है कि साडी गाल नाल गाल नहीं मिलती, बड़ी चावल नाल ना कि साडी एक गाल नाल दूसरी गाल नहीं मिलती भी। असी एडे पढ़े हैं, असी इन्नी एक गाल याद की थी। और सुन लो गाला ना दिया कर, सुन ध्यान नाल। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद जिन्हों समझ आई दरूद पाओ पढ़ लो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप सरकार ना एक दिन सोने नसी यहूदी लंघिया कोलो, यहूदी अज करके कोलो लंघ के आंदा अस्सलाम वालेकुम। इंदा भला की मैंने सानू कईयां नूं नहीं पता सलाम बुलावना कि सलाम अलैकुम सलाम अलैकुम, ये नहीं पता सलाम बुलावना सलाम अलैकुम। तुहानू पता इनका किड्डा मैना गलत बंद है। ओ यहूदी ने ओ सही सलाम बुलाया कर अस्सलामु अलैकुम। इनका तर्जमा तेरे ते अल्लाह दा सलाम होवे, रहमत होवे, बरकत होवे। सलाम अलैकुम भी तू हलाक होवे तेनू फड़की पवे। और कई बंदे सलाम बुला सलाम अलैकुम, चलो तेनों कुछ नहीं आंदा, कम से कम कारी मौलवी को बह के सलाम ही सीख ले। तू मुसलमान नूं बददुआवां दे रहे हैं। सारे बोलो हाँ भला अस्सलामु अलैकुम। उन्हें आख्या अस्सलामु अलैकुम, अस्सलामु अस्सलामु अलैकुम, उन्हें आख्या अस्सलामु। हालांकि किन्ना को फर्क है दरमियान। अस्सलामु अलैकुम इंदा मैना सी ऐ मुहम्मद तू हलाक हो जाए।
ماں جی عائشہ پچھو بولیاں پچھو ماں جی بولیاں سرکار آکھے عائشہ رک جا رک جا رک جا اینو زیادہ جواب نہ دے انہیں مینو آکھیا السلام علیکم اگو میں کیا دیتا ہے وعلیکم جی میں مینو آکھیا ہی اللہ دا نبی تینو بد دعا دے رہا تو ہلاک ہو جانے ماں جی نے آکھیا سونے او تو انو بد دعا پیا دیندہ ہے اتھے نبی پاک دی حدیث سن لو در توجہ نال سرکار نے پتا کی آنکھیں آپ فرمان لگے نہیں عائشہ ایک یہودی نے بد دعا دیتی کنے بندیاں نے سارے بولو ہاں بلا کنے بندیاں نے ایک یہودی نے بد دعا السلام علیکم آنکھیں سارے یہودی بھی مل جان محمد نو بد دعا دین دیں سونے اللہ نے اینا دیاں بد دعا میرے حق چے قبول نہیں کرنیاں اینا دیاں بد دعا لگنیاں نہیں ایشا سن لیں میں ایک بارہ بھی کہہ دیتا بد دعا دے دیتی وعلیکم میرے سونے اللہ نے آپ دے محبوب پیغمبر دی بد دعا موڑنی ہی کوئی نہیں دعا ماں لیا کر بد دعا ماں نہ لیا کر مسلمان کلوں دعا ماں لیا کر بد دعا ماں نہیں سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد سونے پیغمبر دین حدیث آئی ہے سن لو تیان نال میرے پاک محمد سونے دی حدیث سنان لگان جس بندے نے توجہ میرے والے کر لو جڑے بندے نے سونے اللہ نو گال دے دیتی ہاسے نالی مزاق نالی کئی بندے اپنے آپ تو باروں کے اللہ نو گالاں دے دیں دے رہیں سن لو اللہ بھی غیرت مندے میرا سونا اللہ بھی حیاء والا ہے اللہ بھی غیرت والا ہے الگ بات ہے اللہ دا حوصلہ بڑا ہے اللہ پاک دے پتہ نہیں کنے نانے لیکن ساڑھے اندر مشہور ہے ایک حدیث چے بھی آندہ ہے ایک کٹ سو اللہ دانا ہے لیکن نہیں اللہ دے ایک کٹ سو نا نہیں اللہ دے نا سونا اللہ ہی جان دے اللہ دے نا کنے نہیں اللہ پاک دے نا کئی ایسے بھی ہیں اللہ پاک دے نام کئی ایسے بھی ہیں جنہ نامان دا اللہ نے کسے نو دسیا نہیں ہوں اللہ نے اونا نامان دا نبی پاک نو نہیں دسیا اللہ نے اونا نامان دا کسے نو نہیں دسیا اونا اللہ پاک قیامت والے دن آپ دے پاک محمد دی زبان تے جاری فرما دیں گے او نام جنہ دا اللہ نے دنیا تے دسیا نبی پاک نو بھی نہیں اللہ قیامت والے دن او نام آپ دے محبوب دی زبان تے جاری فرما دیں گے اور جیسا ٹائم دعا کرنی ہوئے جے چاہیں میری دعا چھیتی قبول ہو جائے جے چاہیں میری دعا ارجنٹ قبول ہو جائے سن لیتے آن دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایدر میرے والے تنکوں سونے نبی انج کر کے گزرتے پیسن ایک صحابی کہہ رہا سی یا ذل جلال والی کرام ایک باری تسی بھی پڑھ لو منہ دے اندر یا ذل جلال والی کرام اے صحابی بار بار کہہ رہا سی نا یا ذل جلال والی کرام آپ سرکار نے ان دی آواز سنی نا سونے پیغمبر
پیغمبر رک کے ویکھن لگ پے آپ اپنے صحابی نوں کہن لگے اوئے میرے صحابی میں ایتھے کھڑا آج دے جملے بولن دے رب نوں بڑے پسند نے ہن چھیتی بول جو منگنا ہی منگ لے رحمت جوش جائی کھڑی ہوں یہ صحابی پھر آندہ یا ذل جلال والی کرام آپ فرمان لگے رب کولوں چھیتی مانگ چھیتی اللہ کولوں مانگ لے اوئے جے چانن اوئے میری زندگی دکھاں نال بھری پئی اوئے جے چانن پریشانیاں کرے آ گئیاں سن لو سیان دے نال یا ذل جلال اے سونے دا نام اللہ دا نام لے کے اس تو بعد سونے تے درود پاک پڑھ کے رب نو کہہ دیں اللہ سونے تینوں تیرے اس نام دا واسطہ اللہ تینوں تیرے اس نام دا واسطہ جو نا تو سانو دسیا نہیں اللہ تینوں تیرے اس نام دا واسطہ جو تو سانو دسیا نہیں اور ہاتھ چوک کے دعا منگی او تو آواز آئے گی ان ہاتھ خالی موڑا رحمان آندہ مینوں جی شرم آندی میرا منگتا میرے در تے آئے کھڑا ہے نا ہون میں ہاتھ خالی موڑا ہون میں نو شرم آندی سونے پیغمبر آنکھے رب نو میں آکھے رحمت جوش چے آ جاندی تے جے بندہ ہاسے نالی مزاق نالی رب نے میں نو دیتا کہ کئی بندے نے ایویں گسے میں جا کے رب نے میں نو دیتا کہ نال معاذ اللہ دو چر گالا رب نو بھی کٹ دیں دے جنہیں ہاسے نال مزاق نال کنوں گال دیتی جنوں رب آکھیا جاندہ جنوں اللہ آکھیا جاندہ میرا اللہ غیرت والا ہے لیکن ان دے نامہ وچ ایک نام الحلیم حلیم دا میں نے حوصلیاں والا حلیم دا میں نے بردبار اللہ دا حوصلہ ہی ایڈائے اور سارے گناہ ویکھ کے تامی بندے نو معافی کیتی جاندہ تے رزق حلال بھی دیتی جاندہ اندہ مطلب نہیں اللہ پاک نو پتہ نہیں رب نو پتہ ہے سونے اندہ سجن کونے اندہ دشمن کونے رب نو پتہ ہے لیکن ذرا میرے والے غور کریں ایک گل بڑی وڈی کرن لگا آپ دے دشمنانوں اپنے دشمنانوں دنیا تے نوازی جاندہ ہے اپنے یارانوں ازمائش پائی جاندہ ہے بندہ دے میں نماز بھی پڑھنا پریشانی بھی آئی جاندی میں تے کسے تے ظلم نہیں کردہ میں تا کسے نوں گالاں میں نہیں دیندہ میں تے اپنی زبان تے بھی کنٹرول رکھے ہیں حافظ صاحب تاوی گھریلو معاملے چے پریشان میں کی کران آمدنی تھوڑی خرچے زیادہ نے بیماریاں نے اللہ دے نے میں آپ دے دشمنانوں وافر دیتی جانا آپ دے یارانوں دنیا تے ازمائش چے پائی جانا دنیا تے مصیبتاں چے پائی جانا میں اپنے باغیانوں دنیا تے دے کے فارغ کر دینا آپ دے یارانوں درمیان اندر ایک دیوار ہے اور دیوار نو موت آکھیا جاندہ جو ہی دیوار ڈگے گی نا اور سر ٹائم میں آپ دے باغیانوں مصیبتاں تے پریشانیاں اندر میں جہنم دے عذاب اندر مبتلا کر دیاں گا اپنے یارانوں اپنے بیلیانوں جنانوں اور اللہ پاک کسے بندے تے اللہ میرے والے تک تیرا دل ٹھنڈا ہو جائے گا جنہیں پریشان بیٹھے ہوں اطمینان مل جائے گا اللہ پاک کسے بندے تے دو پریشانیاں اللہ کٹھیاں نہیں فرمان گے اللہ دنیا تے بھی پریشان رکھے مومنوں اگلے جہان بھی نا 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 اے دنیا مومن واسطے قید خانہ
جیلے کافر واسطے ایتھے موجاں ہی موجاں نے اللہ دی طرفوں مصیبت آ جائیں سجدے پہ کے آنکھیں الحمدللہ اللہ تیرا شکر ہے تو مینوں پسند کیتا زمان لیں اے نہ آکھی میں نمازاں بھی پڑھی جانا تامی پتہ نہیں پریشانی کیوں پیان دی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ دے راہ وچ جنہ مینوں آزمایا گیا کسے نوں بھی نہیں آزمایا گیا جے پھر بھی شیطان حملہ کرے چھڑ نمازاں چ کی پہ آئے 4 دن زندگی موجہ مار لے اسے ٹائم خیال لے جی کہ ایوب علیہ السلام تے نبی سن 18 سال بیمار رہنے اللہ جس حال چ رکھے رب نو گال رب نو برا بلا رب دی تقسیم تے اعتراض نہیں کرنا سن لو دھیان نال سونے پیغمبر آکھے ہیں کسے نبی نو بھی گال نہیں دینی اے نہ ہوئے بجر سائی نے تو انہاں دے نبی نو گال دے میں اور ساڑے نبی نو گال دے آکھیا نہیں کلا میں نہیں کسے نبی نو گال نہیں دینی جننے بھی اللہ دے نبی آئے 1,24,000 سونے پیغمبر آگئے اللہ دے کسے نبی دے بارے بھی برا ذہن چے خیال بھی نہیں لیامنا اللہ ساڑھے حال تیرے فرما دے اچھی آمین کہہ دے اللہ جرا بندہ کسے نبی دے بارے جدوں خیال آندہ نا ذہن وچ فوری طور تے پڑھا کرو لا حول ولا قوت الا باللہ کہ شیطان گمراہ کر رہے ہیں شیطان نے جال سٹے ہیں اور نبیاں دے بارے اے زمین دے سینے تے ایک واحد ایسیاں ہستیاں انبیاء دیاں نے اللہ نے گناہ نو آکھی ہے کہ گناہاں تو انبیاء دے لاگے نہیں جانا اللہ ساڑھے حال سے رہے فرمایا اچھی آمین نبی علیہ السلام نے فرمایا جنیاں بھی آسمان تو کتابائیاں نے کسے کتاب دے بارے بھی زبان غلط استعمال نہیں کرنی کسے کتاب دے بارے برا نہیں بولنا کسے اللہ دیا سمانی کتاب نو گال نہیں دینی اگلی نبی پاک دی حدیث سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک دفعہ درود پاک پڑھ لو سارے پڑھ لو راج راج کے پڑھ لو تاکہ سونا اللہ راضی ہو جائے جناب محمد سونے پیغمبر نے آکھی ہے ہون ذرا میرے بلے بیکھنا میں گل بڑی قیمتی سنان لگا آپ سرکار سونے پیغمبر آکھی ہے آپ دے ملازم نو آپ دے نوکر نو آپ دے خادم نو گال نہیں دینی حضرت ابو ذر کہو رضی اللہ تعالیٰ عنہ سارے کہہ دیوں رضی اللہ تعالیٰ عنہ سونے پیغمبر دا اے صحابی انہیں اپنے خادم نو اپنے ملازم نو انہیں برا بلا آنکھیاں میرے پاک محمد نے سن لیا آپ فرمان لگیں ابو ذر اللہ کو ڈر جائے میں نہ کر ایم انسان جی میں ایسی انسان ایم انسان جے میرا رب تینوں اندہ ملازم بنا دے ویا رب دا کی بگاڑ لویا جے میرا رب اللہ انہوں تیرا مالک بنا دے ویا جے میرا رب تینوں اندہ نوکر بنا دے ویا رب دا کی بگاڑ لویا اس وقت ابو ذر انہوں برا بلا نہ کہے سونے دا یاران دیں اس تو بعد میں کدی بھی انہوں ڈانٹیا نہیں نا اس تو بعد انہوں گال دینا تے بڑی دور دی گال میں کدی غصے نال بھی نہیں ویکھیا کیونکہ میرے پاک محمد
محمد نے کہہ دیتے خادماں نو اپنے ملازماں نو نہیں مارنا، اپنے ملازماں نو گال نہیں دینی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد سونے دا یار حضرت انس کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ سونے دا نام آیا درود پاک پڑھ دے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اوے اپنے ملازم نو کھانا بھی کھلانا ہوئے اپنے دسترخوان تے بٹھا کے کھانا کتے رحمان ناراض نہ ہو جائیں، اوے کتے آسمان والا رب ناراض نہ ہو جائے، اوے عید آ جائے، اوے کوئی بھی خوشی دا موقع آ جائیں جتھے اپنے بچیاں دے کپڑے لے کے آنا ہے، اوتھے اپنے ملازماں دے بھی کپڑے لے آن، اوتھے مسجد دے امام دے بھی کپڑے لے کے آن، اوتھے مسجد دا خادم ان دے بھی کپڑے لے کے آنا، کیونکہ سب تو زیادہ حق مسجد مولوی مسجد امام اے مسجد خادم اے رکھ دینے سب تو زیادہ حق انہاں پیار کیتا جائے نا، کیونکہ اللہ دے گھر دے نوکر اللہ دے گھر دے خادم حضرت علی المرتضی شر خدا اللہ جنہیں آئے رہیں سب نو مدینہ وکھا دیں، شر خدا مدینے دے بازار جے جا رہے سن، جاندیاں جاندیاں اچانک سامنے دکان کپڑے دیا گئی نا، ذرا میرے بلے تکوں انہاں دا ملازم انہاں دا خادم بھی نال کپڑے دی دکان تے چلے گئے، جا کے دکاندار نو کہن لگے شر خدا کہن لگے اوے دکاندارا ادھر دو سوڑتے دے، دکاندار نے کپڑے پھڑے چھیتی نالی ملازم بول پہندہ ہے، چھیتی نالی خادم تے نوکر تے غلام بول پہندہ ہے، اوے دکاندارا ویکھتے تو آپ پہ لے آئے میں ملازم تے مدینے دا حکمران اے شر خدا حکمران تے میں نوکران کپڑے دین لگیاں اے سوٹ دین لگیاں، درمیان ویچ آپ نے کھڑا کر لیں ایک مہنگا سوٹ دے ایک ہلکا سوٹ میں نوکران مینوں دیں، دکاندار نے ایک چنگا سوٹ لا دیتا ایک ہلکا سوٹ دے دیتا، آئی کپڑے پھڑے اگلے بازار چے گئے درزی کل گئے نا تے شر خدا کہن لگے اوے اپنے خادم نو کہن لگے نوکر نو کہن لگے ہن تو نہیں بولنا، اوتھے تو بولیا سیں تے میں چپ رہا ہن میں بولنا، ہن تو نہیں بولنا، خادم ڈر گیا چپ کر گیا، شر خدا کہن لگے اوے درزی صاحب اوے چوک اکھاں میرے والے پتہ نہیں کتھے نمازاں لے کے پھرنا ہے، پتہ نہیں کتھے حجاں لے کے پھرنا ہے، اوے پتہ نہیں کتھے سجدے لے کے پھرنا ہے، آوے انہاں دا ایمان کیسا اے میں نہیں اللہ دی قسم ٹر دے زمین دے اللہ دے سونیاں رضی اللہ میں راضیاں راضیاں رضی اللہ میں راضیاں، اللہ نے اے نہیں کہہ دیتا رضی اللہ میں راضیاں، ان اندر خوبیاں کی نہیں آکھن لگے دکانداراں اج دا کوئی سردار مرتے سکتا ہے زہر دی گولی تے کھا لے گا پر اے نہیں کہے گا مہنگا سوٹ اے مہنگا سوٹ میرے خادم دا سین دے نوکر دا سین دے، نانا شر خدا کہن لگے اوے درزیاں آ کپڑے چیک کر اینا چو مہنگا سوٹ ایسے میرے پرا دا سین دے تے ہلکا سوٹ میرا سین دے، خادم آندہ میرے پیران تھلوں زمین نکل گئی، میں تے نوکرائے کی بیان دینے آج دا سردار تے چودری زہر تے پی سکتے ہیں، آج دا شیخ جٹ بٹ ملک صاحب پتہ نہیں شام کوٹ چے کی پہنے مرتے سکتے ہیں، پر اپنے تو مہنگا سوٹ دکاندار دے ملازم نو نہیں پہنا سکتی، کون برداشت کرے گا بھی میتھو مہنگا سوٹ بیچارہ کوئی ماڑا پا لینا سوٹ مانگا ماڑا غریب پلیوں لے کے جرا مالک انہوں کو وہ نہیں برداشت ہوندہ لے کے دینا تے بڑی دور دی گل جے بیچارہ اپنی پیسے جوڑ کے لے لے وہ برداشت نہیں ہوندہ،
سن لو سرکار آکھیا ملازم نو نہیں گال دے دی سونے پیغمبر نال آکھیا ابو ذر سن لیں اللہ اس بات قادری میرا اللہ کتے تینوں نوکر نہ بنا دے بھی کیونکہ اللہ اس بات قادر ہے کہ نہیں کسی نے شاک کے دسو اللہ اس بات قادر ہے ایک بندہ سی نا دروازہ کھڑ گیا باہر جی کون فقیر روٹی دے اللہ والی کھانا بنا رہی سی روٹی پھڑی تے سوالی نو دروازے اندھے بندے نے ویکھیا نے کہا بھی تو ہوویں کون بھی روٹی میں پہلا مینوں دیویاں پہلے باہر تو گئی تے گئی کیوں انہیں کہ اللہ دے بندے غریب سی پکھا سی مسافر سی نیکی لین واسطے گئی ساں انہیں آج چاڑ طلاق تو نکل جا طلاق دے دی ایسے جرم تو اینی آکڑ روٹی پہلے غریب نے کیوں کھلائی وقت بدل گیا حالات بدلے اس اللہ والی نے شادی کتے ہور دے کر لئی شادی کتے ہور دے کیتی نکاح ان تو بعد کچھ سال لنگیا پھر دروازہ کھڑکیا ہون ایک خامد کی آند ہے ایک خامد چھیتی کر روٹی پہلوں بار دے کے آ منو پھر دے لگے پہلے بار دے کے اور روٹیوں نے پھڑی بال گئی نہ دروازے بے ہوش ہو کر ڈگ پئی پیشان اندھا خامد پھج گیا انہیں خیر تے گی چکیا چھٹے مارے پانی دے ہوش ہے انہیں خیر تے گی انہیں کہ اللہ دے بندے ہوں میں کی دساں جرا بار کھڑا ہے سوالی میرا پہلا خامد ہے جرا دروازے تے سوال کرن لیا پہلا خامد ہم دا بندہ ہس پیا انہیں کہا پھر جو تو گل کر دیتی پھر میں تمہیں سن لے ممی پردہ رکھیا سی پر تو پردہ کھول دیتا ہے میں وہی پہلا سوالی ہوں میں وہ سوالی ہوں جن دے پر تنوں چاٹنا پئیاں سن اللہ اس بات قادر ہے کہ نہیں اے میں نہ زبان چلائے کر ایک صحابی نے اونٹ نو ٹھڈا آیا اونٹ ٹھڈا اونٹ جا رہے ہیں پہاڑی علاقہ ٹھڈا آیا نا اونٹ نو انہیں ایڈی لمبی کڈی گال شیطان نو حالانکہ شیطان کڈا چول خبیث شیطان نو کڈی گال فلاں آپ فرمان لگے میرے صحابی تو گال کڈیے تے شیطان خوش ہو گئے ہیں تو گال کڈیے تے شیطان خوش ہو گئے ہیں کہ تے اللہ دا نام لویں تے شیطان چیخاں مار کے روے اسی گالاں کڈنے پے حیواناں نو مجھاں نو گاواں نو کسے سرکار نے کسے حیوان نو بھی گال دین تو منع فرما دیتا ہے انسان تے انسان نبی پاک نے حیواناں نو بھی گال دین تو منع فرما دیتا ہے مضمون تے بہت لمبا سی پر وقت نے وفا نہیں کی تھی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ایک اعلان